کہ اے مریم بے شک اللہ تینوں خوشخبری دیندے نے بھی کلمات منہ اپنے کلمے دی اسمہ المسیح عیسیٰ بن مریم جدا نام مسیح عیسیٰ بن مریم ہوئے گا وجیہا فی الدنیا والآخرہ اور دنیا آخرت دے اندر او عظمتاں والا ہوئے گا ومن المقربین فرمایا اور اللہ دے مقرب بندیاں چو ہون گے اللہ اکبر کبیرہ میرے محترم بھائیو اللہ رب العالمین نے ایتھے حضرت عیسیٰ علیہ السلام دے دو نام مسیح تے عیسیٰ دا تذکرہ فرمایا اور اسی طرح اللہ رب العالمین نے ایک مقام تے انانو ابن مریم کہہ کے بھی مخاطب فرمایا وَلَمَّا ضُرِبَ ابْنُ مَرْيَمَ مَثَلًا إِذَا قَوْمُكَ مِنْهُ یسدون اللہ فرماندے نے اور جدوں ابن مریم نو اللہ نے بطور مثال دے بیان فرمایا کہ اچانک تیری قوم دے لوگ اس تے شور مچانا شروع ہو گئے ولما ضرب ابن مریم ایتھے اللہ رب العالمین نے عیسیٰ علیہ السلام نو ابن مریم آکھیا عموماً بچے دی نسبت باپ دی طرف ہوندی ہے لیکن قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے عیسیٰ علیہ السلام دی نسبت انہاں دی ماں دی طرف کر کے اس عقیدے دی بھی وضاحت فرما دیتی کہ اللہ رب العالمین نے عیسیٰ علیہ السلام نو بغیر باپ دے پیدا کیتا ہے ولما ضرب ابن مریم مثلا اذا قومک منہ یصدون اسی طرح میرے محترم بھائیو اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دے مختلف القابات دا بھی ذکر فرمایا مثلا اللہ نے قرآن پاک دے اندر عیسیٰ علیہ السلام دا ایک لقب عبداللہ بیان کیتا ہے کہ عیسیٰ اللہ دے جڑے آندے نے ابن اللہ انہاں دا رد فرمایا حضرت عیسیٰ علیہ السلام خود ہی اپنی قوم دے لوگانو آندے نے اجے ماں دی گود دے اندر نے آندے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا حضرت عیسیٰ علیہ السلام آندے نے انی عبداللہ میں اللہ دا بندہ وا تے عیسائی آندے نے 25 دسمبر نو اللہ نے اپنے بیٹے نو جنم دیتا نعوذ باللہ من ذالک اور میرے محترم بھائیو قرآن کہہ رہا ہے کہ جدوں لوگاں نے حضرت مریم علیہ السلام تے بہتان بازیاں کیتیاں کہ تیرا تے نکاح بھی نہیں ہویا اور اے بچہ کس طرح پیدا ہو گیا تے سیدہ مریم نو حکم دیتا گیا سی تسی گفتگو نہیں کرنی تسی آکھنا ہے کہ میں اج نظر مننی ہے کہ میں کسے نال کلام نہیں کران گی اے بچے دی طرف اشارہ کر دینا ہے تے حضرت عیسیٰ علیہ السلام دی طرف جدوں اشارہ کیتا نا تے لوگ آندے نے اے بچہ کیویں گفتگو کرے گا جو اجے ماں دی گود دے اندر ہے اے کیویں بولے گا تے عیسیٰ علیہ السلام نے ماں دی گود دے اندر مخاطب ہو کے فرمایا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا اس آیت مبارکہ دے اندر اللہ رب العالمین نے عیسیٰ علیہ السلام دے ایک لقب عبداللہ دا ذکر فرمایا اسی طرح اللہ رب العالمین نے حضرت عیسیٰ علیہ السلام نو کلمۃ اللہ بھی آکھیا ہے اللہ دا قرآن ہے اللہ دا قرآن اللہ فرماندے نے انما المسیح عیسیٰ ابن مریم رسول اللہ وکلمتہ القاها الی مریم وروح منہ اللہ رب العالمین فرماندے نے انما المسیح عیسیٰ ابن مریم بے شک مسیح عیسیٰ بن مریم رسول اللہ اللہ دے
رسول نے، وَقَلِمَتُهُ اور اللہ دے کلمہ نے، اگرچہ سارے ہی اللہ دے کلمے کون دی پیداوار نے، لیکن میرے محترم بھائیو خصوصاً اللہ رب العالمین نے عیسیٰ علیہ السلام نو لفظ کن دے نال تخلیق فرمایا۔ تو اللہ رب العالمین نے اس آیت مبارکہ دے اندر عیسیٰ پیغمبر دے عظمت اور انہاں دے شرف نو بیان فرمایا ہے، فرمایا انما المسیح عیسیٰ بن مریم رسول اللہ وکلمتہ القاہا الى مریم وروح منہ۔ میرے محترم بھائیو اس آیت مبارکہ دے اندر اللہ رب العالمین نے عیسیٰ پیغمبر نو کلمۃ اللہ کیا، پھر اللہ نے ایک اور لقب حضرت عیسیٰ علیہ السلام دا بیان فرمایا کہ عیسیٰ روح اللہ نے۔ اللہ اکبر کبیرہ۔